لنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم وقال النبي صلى الله عليه وسلم لا تزالون بخير من دام فيكم من رآني وصاحبني والله لا تزالون بخير من دام فيكم من رآني وصاحبني اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ربي زدني علما اللهم ربي زدني علما ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم إني أسألك علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد للہ رب العالمین۔ حضرات گرامی، ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام واسطے، ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام آقا کائنات امام الانبیاء حبیب کبریاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے
جڑا نبی دا امتی ہوندہ ہے نا انہوں اکھوانا نہیں پہندہ کہ درود پڑھو. اگے شیخ صاحب بڑا دور مارے ہے کہ درود پڑھو، سارے چپ کر کے بیٹھے نے، کوئی بھی نہیں بولدا، جے بول دے نے کوئی دو چار بول دے نے. نبی علیہ الصلوۃ والسلام نا سچی محبت دے اسی دعوے دار ہاں تے پھر نبی دا نام آئے تے کوئی زبان چپ نہیں رہنی چاہیے. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے میرے ذمے موضوع جڑا اشتہار تے لکھیا ہے واقعہ حضرت ایوب علیہ الصلوۃ والسلام دا. جدوں ایتھے اپڑے ہاں تو انہاں آکھیا جی موضوع ہور تسی کوئی بیان کرو. جدوں ایتھے پنڈال چ بیٹھے ہیں انہاں کہا جی موضوع کوئی ہور بیان کرو. ہن اخیر میں ہی سمجھیا کہ جو میرا دل کرے گا میں وہ بیان کر دینا ہے. کیوں جی انشاءاللہ سنو گے؟ انشاءاللہ. محرم الحرام دا مہینہ جاری و ساری ہے، تو اس مناسبت دے نال میں چند گزارشات اپنے ناقص علم دے نال تواڈے سامنے رکھاں گا. صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین او ہستیاں نے جڑیاں مغفور نے، اللہ دی رحمت دیاں حقدار بن چکی ہیں. او عظیم ہستیاں نے جڑیاں مرحوم نے، رحمت اللہ دی انہاں تے ہو چکی ہے. تو جدوں اللہ تبارک و تعالیٰ دی طرفوں رحمت بھی ہو چکی، گناہاں دی بخشش بھی ہو چکی، پھر میرا نہیں خیال کہ سانو صحابہ کرام دی شخصیات دے بارے گفتگو کرنی چاہیے. یعنی جڑی انہاں دی شخصیات دے بارے انہاں دے ایمان دے خلاف گفتگو کیتی جاندی ہے. وہ آندے نا جدوں رب راضی ہے تے پھر سانو ناراض ہون دی کادی لوڑ ہے. رب راضی تے جگ راضی. تو بھئی اللہ تبارک و تعالیٰ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین تے راضی ہو چکے ہیں. آئیدہ کوئی بندہ وہ آکھے جی حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے اس طرح کی تھی، اماں جی عائشہ صدیقہ سب کہہ دیو رضی اللہ ہو، بولو سارے رضی اللہ ہو. جنہ دی ماں ہے اوہی بولیا جے، جنہ دی کوئی نہیں ہونا بولیا جے. سیدہ عائشہ صدیقہ رضی اللہ ہو، سارے دی ماں ہے رضی اللہ تعالی عنہا. وہ آندے جے نعوذ باللہ باغی نے، کوئی کچھ کہہ رہے ہیں کوئی کچھ کہہ رہے ہیں. یہ تو وہی بات ہے نا، ذات دی کوڑ کلی تے چھتیریاں نو جپے. اسی اپنی حیثیت نو پہچانیے. اسی 1400 سال بعد آ کے صحابہ تے تنقید کر دیں، لیکن جیڑی ذات عالم الغیب ہے، کل دیاں خبراں نو جانن والی ہے، مستقبل دیاں خبراں نو جانن والی ذات، انہیں کہہ دیتا ہے کہ اے ایمان والے نے انہاں دا ایمان تواڈے واسطے بھی معیار ہے، اے جنتاں دے وارث بن چکے نے. یا تے پھر اسی اللہ دے علم تے نقد لاندے ہیں صحابہ اکرام تے تنقید کر کے. کی دسنا چاہتے ہیں کہ اللہ نو نہیں پتہ چلیا، سانو 1400 سال بعد آ کے پتہ چل گیا کہ صحابہ کو اے غلطی ہوئی. آئیے حضرات یاد رکھیے، صحابہ اکرام دی جماعت اور صحابیت دا جڑا عہدہ ہے ایک کسبی عہدہ نہیں، کما کے حاصل نہیں کیتا جا سکتا. ایک بندہ جناب تواڈے چوں صبح شام نفل پڑھے، تہجد دی نماز پڑھے، 5 وقت دی نماز پڑھے، روزہ رکھے، ایک دن چھڈے ایک دن روزہ رکھے، پھر بھی بولو صحابی بن سکتا؟ نہیں بن سکتا. کسبی عہدہ نہیں صحابیت، یہ وہ بھی عہدہ ہے، اللہ دی طرفوں عطا کردہ عہدہ ہے. اللہ تبارک و تعالیٰ جنوں چاہے عطا کر دوے. اور بلکہ حدیث دے اندر آندہ ہے سیدنا عبداللہ بن مسعود سب کہہ دیو، سارے بولو رضی اللہ تعالی عنہ، فرماندے نے کہ نبی کل کائنات امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ فرماندے نے حدیث قدسی کہ میں آسمان دنیا تو جھانک کے زمین دی طرف دیکھے، سب نالوں بہترین دل میں نبی صلی اللہ علیہ وسلم دا پایا ہے. تو میں نے آپ نو نبوت عطا کر دیتی. پھر انہاں تو بعد سب نالوں بہترین دل
بدری صحابہ اکرام جڑے نے انہاں دا پایا ہے، میں انہاں نو چوک کے نبی علیہ السلام دے نال جوڑ دیتا ہے۔ تو بات واضح ہو گئی اس حدیث تو کہ اے چیز وہ بھی یہ اللہ نے چون کے بندے جوڑے نے، ابو جہل نال نہیں جوڑیا۔ وہ دی کنیت پتہ کی سی؟ ابو الجہد، ابو الحکم۔ ابو الحکم حکمرانہ دا پیو یا فیصلے کرن دا ابا، یعنی بڑے بہترین فیصلے کرنے والا، لیکن اللہ نے انہوں نبی علیہ السلام نال بولو جوڑیا نہیں جی جوڑیا۔ تو بات واضح ہوندی ہے کہ اے وہ بھی عہدہ ہے، کسبی عہدہ نہیں۔ میں شعر شور پڑھنے نہیں جاندا کیونکہ اساں استاد جنہاں دے شاگرداں انہاں بھی کدی شعر نہیں پڑھیا تو سانوں بھی کوئی نہیں جاندا۔ میں تو انشاءاللہ کوشش کرنی اختصار دے نال کوئی تھانوں 4-5 گلاں سمجھا دیواں۔ اصل اندر اینا موضوعاں دی ضرورت ہے۔ ہوں بہت سارے ساڈے جوان جڑے نے نا وہ اینا چیزاں دے اندر آئی جا رہے نے، اینا چیزاں دا شکار ہوئی جا رہے نے، فتنیاں دا شکار ہوئی جا رہے نے۔ ایک نے جناب وہ کیمرہ بند کیتا ہے، کمرے دے وچ وڑیا ہے، وہ صحابہ اتاں کیتی ہے اتاں کیتی ہے، نہ وہ باہر نکلدا ہے نہ کسی نوں نال بہوندا ہے، تے سارے وہ دے فالوور اینے لکھاں دے حساب نال وہ دے یوٹیوب تے فالوور نے۔ جی وہ بڑی تحقیق والی بات کردا ہے، بڑی کمال دی بات کردا ہے۔ سوچو تسی صحابہ دے اتے تنقید کردا ہے تے جوان آندا ہے بڑی کمال دی گل کردا ہے۔ میں آنا جڑا صحابہ دے تنقید کردا ہے وہ اپنے آپ نو جڈا مرضی وڈا عالم کہے، وہ پرلے درجے دا جاہل ہو سکتا ہے، بولو عالم ہو سکتا نہیں جی ہو سکتا۔ تے انہاں چیزاں دی ضرورت ہے، ساڈے جوان نو پتہ نہیں صحابہ دا مقام کی ہے۔ میں ایک قول صحابی دا پیش کر کے تانوں مقام سمجھانا چاہنا صحابہ دا کی ہے۔ صحابی نے سعید بن زید سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی علیہ السلام دے صحابہ او نے جنہاں نبی پاک دی مدد کیتی ہے، جنہاں کہ دی مدد کیتی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مدد کیتی ہے۔ تو انہوں اس گل دا علم ہونا چاہیے جدو بندہ کسے عام مسلمان دی مدد کر دے، کسے عام مسلمان دی مدد کر دے تو نبی علیہ السلام نے فرمایا واللہ فی اون العبد ما کان العبد فی اون اخی۔ جدو بندہ کسے عام مسلمان دی مدد کر دے اس بندے دی مدد نو رب آندا ہے اور رب اس دی مدد فرماندا ہے۔ تے جنہ عام نہیں بلکہ امام نہیں بلکہ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مدد کیتی ہے، انہاں دی شان اور مقام دے کیا کہنے۔ تو فرمان لگے انہاں نبی علیہ السلام دی مدد کیتی ہے دین پھلان دے اندر، اے حق بھی ہے۔ قرآن مجید چ اللہ پاک نے ذکر کیتا ہے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واصیلا، کہ نبی علیہ السلام دی عزت تکریم انہاں دی مدد کرنا ساڈے تے لازم اور ملزوم ہے۔ تو انہاں نے نبی علیہ السلام دی مدد بدر دے مقام تے احد دے مقام تے نبی علیہ السلام دے نال ہو کے شانہ بشانہ لڑے نے۔ آکھن لگے لڑدیاں انہاں دے گھوڑے تو جڑے پاؤں لگے نے او دی دھول جڑی اڑی ہے نا، او دھول اس دا مقابلہ، الفاظ سنو، فرمان لگے اس دھول دا مقابلہ باہ چوان والا بندہ اگر انہوں عمر نو دے دیتی جائے، عمر نو کنی ہے 950 سال، کنی ہے عمر نو، اگر انہوں 950 سال عمر دے دیتی جائے زندگی دے ایک لمحے دے اندر بھی او بندہ رب رسول دی نافرمانی نہ کرے، ساری زندگی عبادت کرتا رہے، یہ ساری زندگی دیاں عبادتاں اس دھول دا مقابلہ کر سکدیاں نہیں کر سکدی۔ یہ صحابہ اکرام دا مقام ہے۔ آئیے حضرات سمجھیے، غور کیجئے صحابہ اکرام کیڑی عظیم شخصیات نے، او صاحب بڑے نے، لیکن اخیر تے میں ایک وصف دے اتے بات کر کے اپنی بات اختصار دی طرف لے کے آنا چاہنا۔ میں اپنے جوان نو پیغام دینا چاہنا، میں اپنے بزرگ نو پیغام دینا چاہنا، ہر اس بندے دی گفتگو نو سننا چھوڑ دیجئے جڑا صحابہ اکرام دے بارے تبرہ کر دے، یا جیڑا اہل بیت دے بارے تبرہ کر دے، یا جیڑا سیدنا علی المرتضی شیر خدا سب کہہ دے ہو رضی اللہ تعالیٰ عنہ دے بارے
ਤਬਰਰਾ ਕਰਦਾ ਹੈ ਜਾਂ ਅੰਮਾ ਆਇਸ਼ਾ ਦੇ ਬਾਰੇ ਬੋਲਦਾ ਹੈ, ਐਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਜਾਂ ਤੇ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਇਲਮ ਇੰਨਾ ਮਜ਼ਬੂਤ ਰੱਖੋ ਕਿ ਤੁਸੀਂ ਉਹਦੀ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਸਕੋ, ਜੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਇਹ ਇਲਮ ਨਹੀਂ ਫਿਰ ਐਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਛੋੜਨਾ ਛੋੜ ਦੀजिए, क्योंकि ये ओ सहाबा ने जिहदे बारे कुरान आंदा है, फरमाया फ़इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फ़क़द इहतदौ फ़इन आमनू, पाजी आवाज़ खोलो थोड़ी जी, फ़इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फ़क़द इहतदौ। सहाबा इकराम ओ अजीम हस्तियां ने, ओ अजीम शख्सियात ने जिन्हां दा ईमान तुहाडे वास्ते मेरे वास्ते म्यार बन गया, जिन्हां दी नमाज तुहाडे वास्ते मेरे वास्ते म्यार बन गई, जिन्हां दा अकीदा तुहाडे वास्ते मेरे वास्ते म्यार बन गया, जिन्हां दा वुज़ू तुहाडे वास्ते मेरे वास्ते म्यार बन गया, जिन्हां दा ज़कात अदा करना जिस तरह अदा करना, उन्हां दा ज़कात जिस तरह अदा करना जिस अंदाज नाल अदा करना तुहाडे वास्ते ते मेरे वास्ते म्यार बन गया, जिस तरह उन्हां दा वालिदैन नाल खिदमत करना, वालिदैन नाल हुस्ने सलूक करना, उन्हां दा हुस्ने सलूक करना तुहाडे वास्ते मेरे वास्ते ये म्यार बन गया ईमान दा। आइए हज़रात, सहाबा इकराम कौन शख्सियात ने, अल्लाह पाक ने एक आयत दे अंदर सहाबा इकराम नू 7 सर्टिफिकेट अता कीते ने। सुनिए कुरान सूरत मुजादला, फरमाया ला तजिदु कौमन युमिनून बिल्लाह वल यौमिल आखिर युवादून मन हादल्लाह व रसूलहू वलौ कानू आबाअहुम औ अबनाअहुम औ इख्वानहुम औ अशीरतहुम उलाइका कतब फी कुलूबिहिमुल ईमान। अल्लाह फरमांदे ने कोई ऐसी कौम जेड़ी भी कौम ईमान लेके आई है ते अल्लाह और उसके रसूल दे मुकाबले दे अंदर अगरचे उन्होंने वालिदैन आए ने, कुंभा कबीला बरादरी आई है, उन्होंने सारे नाल इख्तलाफ किया है, लेकिन बात मनी है रब्बुल आलमीन दी मनी है ते इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बात नू तस्लीम कीता है। अल्लाह फरमांदे ने इन्हां लोकां ते मैं इनाम की कीता है, उलाइका कतबा फी कुलूबिहिमुल ईमान, असी उन्हां दे दिलां ते ईमान नू लिख दिता है, ईमान नू बोलो सारे लिख दिता है। इत्थे अल्लाह ने नहीं आख्या कि मैं जबरील दे जरिए लिखवाया है, मैं फलां को लिखवाया, मैं अल्लाह ने अपने अल ज़मीर मुखातब की, असी ईमान नू लिख दिता है। तो दूजा इनाम की कीता है, व अय्यदहुम बिरूहिम मिन्हु, क्या असी जबरील अमीन दे नाल उन्हां दी मदद फरमाई है, पानी दे, व अय्यदहुम बिरूहिम मिन, मदद की है जबरील अमीन अलैहिस्सलातु वस्सलाम। तीसरा इनाम वयुदखिलुहुम जन्नातिन, असी उन्होंने जनता च दाखिल, बोलो सारे जनता च, बोलते नहीं जनता च दाखिल कर दिता है, उन्होंने जनता च असी दाखिल कर दिता है। ते चौथा सर्टिफिकेट अदा किया रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन, पंजवां सर्टिफिकेट उलाइका हिज़्बुल्लाह, छेवां सर्टिफिकेट अला इन्ना हिज़्बल्लाहि हुमुल मुफ़्लिहून, साडी जमात है ते एक कामयाब जमात भी साडी है, तो बोलो कामयाब है। तो गल करन दा मकसद की है, समझाने दा मकसद की है, सहाबा इकराम रिज़वानुल्लाहि अलैहिम अजमईन अल्लाह पाक ने सर्टिफिकेट अता कर दिता है। किते अल्लाह पाक ने फरमाया है, फरमाया उलाइकल्लज़ीना इम्तहनल्लाहु कुलूबहुम लित्तक़वा लहुम मग़फ़िरतुन व अज्रुन अज़ीम। अल्लाह फरमांदे ने असीं उन्हां दे दिलां दा इम्तिहान लिया है ते दिलां दे अंदरों असीं उन्हां दे तकवा पाया है, उन्हां वास्ते मग़फ़िरत है, उन्हां वास्ते अजर अज़ीम तैयार कीता है। किते अल्लाह पाक ने कुरान मजीद दे अंदर सहाबा इकराम दी शान नूं इस तरह बयान कीता है, फरमाया उलाइका हुमुल मोमिनून हक्का, एयो सच्चे मोमन ने, एयो पक्के मोमन ने, एयो जनता दे वारस ने, जनता दे हकदार बन चुके ने, एयो मगफूर ने, एयो मरहूम ने, ए जनता दे हकदार बन गए ने। किते अल्लाह पाक ने की फरमाया, फरमाया सहाबा कौन ने, अत्ताइबून अल-आबिदून अल-हामिदून अस-साइहून अर्राकिऊन अस-साजिदून अल-आमिरून बिल मारूफ।
बिलमारूफ। अल्लाह फरमाते ने ए ओ लोग ने जेड़े ताइबून तौबा करने वाले, आबिदून इबादत करने वाले, हामिदून हमद बयान करने वाले ने। अल्लाह पाक ने एक एक और मुकाम ते किस तरह सहाबा दी शान नू बयान कीता है, चंद आयतां तुहाडे सामने रख के बात अगे चलाना चाहना वा। अल्लाह फरमाते ने इन्नल मुस्लिमीन वल मुस्लिमात वल मुमिनीन वल मुमिनात वल कानितीन वल कानितात वस्सादिकीन वस्सादिकात वस्साबिरीन वस्साबिरात। सहाबा इकराम ओ ने जेड़े मुसलमान ने, सहाबा ओ ने जेड़े मोमन ने, जेड़े कानितीन ने, जेड़े जनाब आबिदीन ने, इबादत करने वाले, सोमो सलात दे पाबंद ने। किते अल्लाह फरमांदे ने तराहुम रुकान सुजदन यबतगून फज़लन मिनल्लाहि व रिज़वाना। अल्लाह फरमांदे ने तुसी वेखोगे उन्हां नूं, उन्हां दे जनाब पेशानियां ते निशान वेखोगे, किस चीज़ दे सजदे दे असरात वेखोगे, रुकू करदे वेखोगे, सजदे करदे देखोगे। अल्लाह जी आने वाला 14वीं सदी दा लोग बंदे कहणगे ये दुनिया वास्ते ईमान लैके आए, दुनिया दे माल वास्ते ईमान लैके आए ने। अल्लाह फरमांदे ने नहीं नहीं नहीं, ये किस वास्ते ईमान लैके आए, क्यों रुकू पे करदे ने, क्यों सजदे पे करदे ने। यबतगून फज़लन मिनल्लाहि व रिज़वाना, ये अल्लाह पाक दी रज़ा हासिल करना चाहते ने, ये अपने रब नू राजी करना चाहते ने। किते अल्लाह फरमांदे ने इल्ला बतिगा वजहि रब्बिहिल आला, ये जनाब कोशिश पे करते ने अल्लाह पाक नू राजी करन दी। वाला सौफा यरज़ान, करीब असी राजी हो जाएंगे। सहाबा इकराम अजीम हस्तियां ने, किते अल्लाह फरमांदे ने लक़द रज़ियल्लाहु अनिल मोमिनीन इज़ युबायिऊनका तहता शजरा फ़अलिमा मा फ़ी क़ुलूबिहिम फ़अंज़ला सकीनत अलैहिम व असाबहुम फ़तहन करीबा। अल्लाह फरमांदे असी राजी हो गए कि ना लोग तान लोगां दे। या अल्लाह 14वीं सदी दा आके आखेगा नौज़ुबिल्लाह मुनाफिक सन, नौज़ुबिल्लाह फासिक सन, ये अल्फाज बोलेगा। अल्लाह फरमांदे नहीं बोलन देंगे। खोलिए कुरान सूरत फतह खोलिए, 26वां सपारा खोलिए। फरमाया लक़द रज़ियल्लाहु अनिल मोमिनीन, असी राजी हो गए कि ना लोगां ते जेड़े मोमन लोग ने, जेड़े मुसलमान ने, जेड़े मवाहिद ने, जिन्हां ने ईमान में आ रहे। आइए हज़रात, अल्लाह पाक ने बड़ियां खूबियां कुरान के अंदर बयान की दियां ने। अज़मत कुरान कॉन्फ्रेंस के अंदर आने वाले हो, कुरान सुन जो, अपने सीने ते लेके ले जाओ, अपनी ज़हन तख्तियां ते नक्श करके ले जाओ। जे कुरान अज़मत कुरान सुन आए हो, फिर इहो कुरान सहाबा दी अज़मत नू बयान करदा है, इहो कुरान अहले बैत दी शान नू बयान करदा है, इहो कुरान असहाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी शान मुकाम मर्तबे नू बयान करदा है। आइए हुण जरा गौर कीजिए, सहाबा इकराम दे अंदर बड़ियां बड़ियां खूबियां ने। इन्हां दा ईमान क्यों म्यार बनिया है, इन्हां दी नमाज क्यों म्यार बनी है, इन्हां दी जनाब अंदाज़े जिंदगी क्यों म्यार बनिया है। अल्लाह पाक ने कुरान दे अंदर जिक्र कीता है, फरमाया इन्नमा काना कौलल मोमिनीन इज़ा दुऊ इलल्लाहि व रसूलिही लियहकुम बैनहुम अन यक़ूलू समिअना व अताअना व उलाइका हुमुल मुफ़्लिहून। अल्लाह फरमाते ने जदों बात आई है, जदों कुरान दी आए, जदों नबी पाक दा फरमान आया है, फिर ये नहीं आख्या चूंकि चुनाचे इधर की उधर की, मेरा पापा जी नहीं मानते, मेरी ख्वाहिश नहीं मानती, मेरी दादी नहीं मानती, मेरा दादा नहीं मानता, मेरी बरादरी नहीं मानती। नहीं नहीं नहीं, जदों आई है कुरान दी आए समेना व अताना, सुन के फौरन कबूल कीता है। आइए चंद मिसालां मैं इसते देना चाहना वा, क्यों सहाबा इकराम दा ईमान म्यार बनया। जे अंदाज वेखना है तो सहाबा दा वेख, जे वेखना है वफादारी तो सहाबा इकराम दी वेख वफादारी, नबी पाक नाल किस तरह वफा कीती है। जे रब नाल वफा करना चाहना वा, फिर सिख वफा करनी तो सहाबा इकराम कोलों सिख। असी आने जरूर हाँ कि असी अल्लाह पाक दी इबादत करते हैं, असी अल्लाह नाल वफा करते हाँ, लेकिन हकीकत दे अंदर असी वफा नहीं जे करते। असी दावेदार जरूर हाँ, लेकिन अल्लाह दे नाल वफा नहीं जे करते। वेखना रब ने साल पुत्र ना दिता, 1.5
साल 2 साल पुत्र ना देता। वफा दा हक ते ए आ झुक रब दे सामने, रकू रब दे सामने, सोरो पुकार रब कोलो, नजरो न्याज रब वास्ते, बेवफाई पिया करदा है, जाना खैरां दे दर बदर झुकदा है, ए बेवफाई है। वफा दा हक अदा कीता है ते सहाबा इकराम ने, तां अल्लाह पाक ने आज्ञा फरमाया फा इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फक़द इहतदौ। ईमान सहाबा इकराम जैसा तां काबिल कबूल है, सहाबा इकराम दा अंदाज़े जिंदगी तां ईमान काबिल कबूल है। आना पहली मिसाल ते गौर कर, किस अंदाज नाल सहाबा इकराम ने ताबियादारी की थी, रब नाल वफा की थी, कुरान ते अमल कीता है, नबी फरमान ते नबी अलैहिस्सलाम दे फरमान ते अमल कीता है। कुरान दी आयत आई है, मजमा मस्जिद नबी दा रवायत सहीह बुखारी अंदर लगा होया है, तो मजमे दे अंदर नबी अलैहिस्सलाम ने आयत पढ़ के सुनाई है। अल्लाह दी तरफों आयत नाज़िल हुई है, जिब्रील आए ने नबी अलैहिस्सलाम दे सीने ते आयत नाज़िल हुई है। फरमाया लम तनालुल बिर्रा हत्ता तुनफिकू मिम्मा तुहिब्बून व मा तुनफिकू मिन शैइन फ इन्नल्लाह बिही अलीम। आयत आई है, तुसी उस वक्त तक नेकी अपने नामे माल दे अंदर नहीं जे लिखवा सकते, उस वक्त तक तुहाडी नेकी अल्लाह दे हां काबिल कबूल नहीं, उस वक्त तक वफा दा हक नहीं जे अदा हो सकदा, जदों तक तुसी सब नालों प्यारी चीज़ महबूब चीज़ अल्लाह दे राह च वकफ ना कर दिओ। जदों ये आयत आई है हज़रात, ये आयत असीं भी सुनी है ते सहाबा ने भी सुनी है। जदों ये आयत सुनी ना ते सहाबी खड़े ने सैयदना अबू तलहा, बोलो जरा, रज़ी अल्लाह तआला नो खड़े हुए ने। महबूब जी मस्जिद नबी दे नाल बाग है, ये बाग ओ खसूसियत रखदा है, सारियां दे बाग साल च एक बारी नफा देंदे ने, एक बारी फल देंदे ने। इहदी खसूसियत की है, साल दे अंदर 2 मरतबा फायदा देंदा है। वड्डी खसूसियत इस दे अंदर की है, मिठा पानी दा कुआं मौजूद है। इस बात दा अंदाजा तेनू मैनू नहीं हो सकदा, क्योंकि वाफर मिकदार दे अंदर पानी मौजूद है, सानू परेशानी नहीं। चलना 1400 साल पीछे मदीने दे जनाब पथरीली जमीन ते चला जा, सोच अपनी तसव्वुरात दे नाल चल पीछे सोचना। सहाबा इकराम 11-11 किलोमीटर सफर करके जाके पानी लेके आया करते सन। सहाबी अबू तला रज़ी अल्लाह तआला नो जदों ये आयत आई ना, महबूब जी आ मेरा बाग जिहड़ा है अल्लाह वास्ते वकफ है, मैं वकफ कर दिता है, मैनू सारे नालों प्यारा है। प्यारा क्यों ना होवे, साल दे अंदर 2 बार नफा देने वाला, साल दे अंदर जनाब दिनां दे अंदर पानी जिहड़ा है मुहैया करने वाला, सारा कुछ इस तो हासिल करने वाले। लेकिन जो आयत आई है साहबा ने इवें अमल कीता है, तां कुरान आंदा है फरमाया व इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फक़द इहतदौ। ईमान साहबा जैसा अजमत कुरान कॉन्फ्रेंस के अंदर आने वाले हो, गिरद तो आने वाले हो दोस्तों, अब्बा मेरी बात ते तवज्जो करो ना। सहाबा इकराम दा नाम लेना सौखा है, सहाबा इकराम दे नाम दे नारे मारने सौखे ने, लेकिन अंदाजे इत्तिबा सहाबा दा किस तरह दा है, इस तरह इत्तिबा करनी बड़ी मुश्किल है। याद रख लीजिए अल्लाह नु ओ ईमान काबिल कबूल है जेदा ईमान सहाबा जैसा, जेदा अंदाज सहाबा जैसा, इत्तिबा दा तरीका सहाबा जैसा, नमाज दा तरीका सहाबा जैसा, अकीदा सहाबा जैसा, रुकू सहाबा जैसा, सजदा सहाबा जैसा, हाथ बनने किस अंदाज नाल बनने ने। अगर सहाबा जैसा नहीं है, इंसान जनाब 1000 टकरा मारे जन्नत दा हकदार नहीं बन सकता। उस वक्त जन्नत दा हकदार बनेगा जदों रब दी गल मनेगा, महबूब दी बात नू मनेगा, अंदाज सहाबा वाला अपनाएगा, अल्लाह चलदा जमीन ते रहेगा, अल्लाह इहदे वास्ते एडवांस जन्नत दा ऐलान फरमा देगा। इस तरह अंदाज है, ता कुरान कहना है फरमाया फ़इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फ़क़द इहतदौ। ईमान इस अंदाज दा असी जनाब सुबह तो लाके शाम तक जुम्मियां दे अंदर, खुतबियां दे अंदर, दरसां दे अंदर दे थक गया, नमाज पढ़ो नमाज पढ़ो नमाज पढ़ो। ये दावेदार साहबां दे आंदे मौलवी साहब सानू अमल अल तंग ना करो, सानू अमल अल ना लैके आओ, अमल अल आने की लोड़ नहीं।
بس 4 کے نعرے لوا لو 2 کے نعتاں پڑھوا لو کام بن جائے گا اننے کے نال ہی چل ہی جائے گا جے ایویں چلنا ہوندا نا اللہ دی قسم صحابہ نے جڑیاں قربانیاں دتیاں کدی بھی نہ دیندے ایویں کام نہیں جے چلنا عمل اندر آؤ میرے ویرو میرے بھائیو ان کانفرنساں دا کوئی مقصد ہے تسی آؤ اسی اشعار پڑھیے تسی نعرے مارو تے جناب کہاں ٹور جائیے صبح فجر دی نماز تے نہ آئیے یقین جان لو کانفرنس دا حق نہیں جے دا ہویا عمل اندر آؤ اللہ پاک نے کیا کیا ہے اس انداز نال قرآن دا ہور مقام سنیے اللہ پاک نے اپنے قرآن مجید دے اندر ذکر فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ صحابہ او نے جڑے اپنے نفساں تے دوسرے نو ترجیح دیندے نے تسی ایویں سمجھو میں گل سمجھان واسطے نا ایک مثال دیاں گا ایک بندہ 2 دن دا بھکھا ہوئے کچھ نہ کھادا ہوئے 2 دن دا بھکھا ہوئے تے کچھ نہ کھادا ہوئے ایک بندے نے دوپہر دی کھادی ہوئے تے شام دی اگے پئی ہوئے تے اے جنے نہیں نہ کھادا کچھ بھی 2 دن دا ایدے اگے جدوں روٹی آوے نا تے او جنے دوپہر دی بھی کھادی ہو تے شام دی کھان لگا نا تے او آکھے یارا چھابا جڑا نا مینوں دے چھا مینوں روٹی دے دے علی تے 2 دن دا بھکھا چوک کے اپنی روٹی او دے اگے رکھ دے اینوں کہندے نے اپنے نفس تے ترجیح دینا دسو ہن کیڑا ہے بندہ ساڈے چوں جڑا دینا لے ایویں ترجیح پاجی ہن ضرورت جے اسی اپنی عیش و عشرت نو کم نہیں کردے خواہشات نو دباندے نہیں وہ بھی لوگ نے جڑے مردے نظر آندے نے اج میں ایک ویڈیو پہ ویندا سا ایک عورت تے ایک بچی دونوں نہر دے اندر چھال ماری ہے وہ جدوں کدے نہ باہر کڈیا پوچھا تے سونا کہا بڑے دنوں تو اسی بھوکے سا اسی کہ اداں ہی دان جان دے دی اسی یاد رکھ لو جے دسوئے دے باسیو دسوئے جے ایک بندہ ایویں چلا گیا قیامت والے دن تے کو میں کو پوچھ ہونی ہے اے سوچ اپنے اندر بھی رکھ ہے ہمدردی بھی اپنے دل دے اندر رکھ صحابہ دا انداز کی ہے اللہ پاک نے تیاں کیا ہے فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ اپنے نفساں تے ترجیح دین والے آپ ویکھنا ذرا غور کرنا عبداللہ بن جعفر نے صحابی رسول نے رضی اللہ تعالیٰ عنہ اس طرح کر کے نا سفر دے اندر جا رہے ہیں سفر دے اندر جان دیا نا تے ایک بندے نو دوروں ویکھیا او دے نا بھکھا بچارا 2-3 دن دا بھکھا انہاں اپنے توشہ دان چوں نا 3 روٹیاں کڈیاں کڈ کے اودے اگے رکھ دتیاں جدوں دے اگے رکھیاں نا تے اینی دیر نو دوروں ایک نا کتا بھجیا آیا اے ہن عبداللہ بن جعفر دور ٹر گئے پرے چلے گئے نے جان دوروں ویکھدے نے کی کردا ہے اے کتا قریب آیا نا تے بھکھا انہاں چکی روٹی ہن اے جڑا غلام ہے نا غلام اینوں اینی بھوک لگی ہے کہ اے آ بلاں تے آ سکری جڑی نا اے جمی پئی ہے سکری جمی ہے بھوک انی شدت دی لگی ہے جدوں انہیں کتے نو ویکھیا نا کہ کتا ساڈے علاقے تے ہے کوئی نہیں تے اے کتھوں آیا ہے انہوں نے سمجھ آئی ہے بھوکا بیچارہ کتے آیا ہے روٹی چکی تو دے اگے چھوڑ دیتی انہیں ایک روٹی کھادی تے پھر بہ رہا انہیں دوجی چکی تو پھر چھوڑ دیتی اگے اس غلام نے تیسری روٹی پھر چکی تو دے اگے چھوڑ دیتی جو تینوں چھوڑ دیتی ہیں نا وہ کھا کے نا تو پرن ٹور پیا انہوں وہ سارا ماجرا صحابی ویندے پے نے آئے نا آ کے کہن لگے یار روٹیاں تینوں میں دیتیاں سیاں تینوں آپ ضرورت سی انہاں آکھیا جدوں کتے نے میری اکھاں چکھاں پائیاں میریاں اکھاں چ محشر دا میدان ویکھیا قیامت والے دن جب مینوں پوچھ ہوگی تو میں کی جواب دینا ہے ساڈے سامنے تے غریب بھکھا بلکدا مر جائے اسی پانی نہیں پوچھن نوں تیار ہے اے صحابہ دا انداز سی اے صحابہ دی سیرت ہے نہیں اللہ نے ایویں نہیں آکھیا انہاں جیسا ایمان فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا غزوہ غالباً احد دا موقع ہے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین زخمی نے زخمی حالت دے اندر اس طرح کر کے میدان دے اندر لیٹے ہوئے نے ایک ان ساکی جڑا اس نے پیالہ ہاتھ دے اندر پکڑیا ہے پانی پلان دیا ہے پانی دی ضرورت ہے زندگی موت دی کشمکش ہے ساڈے گھر دے اندر دانے بھی نے ساڈے گھر دے اندر کھان نو بھی سارا کچھ
موجود ہے، لیکن اسی اپنے نفس سے دوسرے نو ترجیح دین واسطے تیار نہیں، تنقید کرن واسطے تیار ہاں لیکن ترجیح دین واسطے تیار نہیں۔ ویکھ ذرا غور کر صحابہ دا امداد تاں قرآن کہندا انہاں جیسا ایمان تاں ایمان قابل قبول ہے، تاں جنت دے وارث، تاں جنت دے حقدار، تاں نمازاں پڑھیاں قبول نے، تاں روزے رکھے قبول نے۔ اب ویکھ نا صحابی جڑے نے ساتھ لیٹے نے، اس طرح کر کے لیٹے ہوئے نے تے جڑا ساکی ہے اے دے ہاتھ دے اندر پیالہ پکڑے، پہلے کولوں آواز آئی پانی دی مینوں ضرورت ہے، ایویں پانی دا جناب اے جڑا پیالہ اے ہونٹاں دے نیڑے لگا، جدوں ہونٹاں دے نیڑے لگا نا دوسرے دی طرفوں آواز آئی پانی دی مینوں ضرورت ہے۔ دوسرے نے جدوں آواز دیتی، پہلے نے آکھیا زندگی موت دی کشمکش، غور کرنا تصور دے اندر لے کے اے مندر نو، زندگی اور موت دی کشمکش انہاں نو زیادہ سمجھ آئے گی جنہ بندے دی جان نکل دیاں ویکھی ہے، اس حالت دے اندر بندے نو اپنی پئی ہوندی ہے، اس حالت اس کفیت دے اندر قربان جاواں صحابہ اکرام تہاڈی عظمت شان مقام تے ایویں نہیں، اللہ پاک نے مقام اور شان دے نال نوازیا۔ اس طرح کر کے پانی دا پیالہ قریب لگا ہے، دوسرے والوں آواز آئی پانی دی مینوں ضرورت ہے، پہلے نے آکھیا مینوں رہن دے، دوسرے نو پلا دے، دوسرے دے ہونٹاں دے نیڑے گیا ہے، تیسرے والوں آواز آئی تے چل دیاں چلان دیاں چھٹے تک گل پہنچی ہے، ستویں والوں آواز آئی تے جناب اے پیالہ لے کے نکلے آیا کر کے اٹھیا ہے تے ستویں دی جان چلی گئی، اے واپس پجیا پیچھے نو چھواں پنجواں چوتھا تیجا دوجا سارے وفات پا گئے، شہید ہو گئے۔ پیغام کی دے گئے نے زندگی موت دی کشمکش ہوئے، اپنے نفس تے ویر نو ترجیح دے کے جنت دے حقدار بن جاؤ، نفس تے ترجیح دو۔ تاں قرآن اندر فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ گل سمجھ آ رہی ہے؟ گل آ رہی ہے؟ سمجھ ہے؟ سارے نہیں بول دے کی گل ہے؟ گل سمجھ آ رہی ہے؟ انشاءاللہ عمل کرنا ہے نا انہاں گلاں تے۔ ہن آؤ ذرا دو تین مثالاں نبی پاک صلی اللہ بولو سارے، نبی علیہ السلام دی حدیث ہے، آپ نے فرمایا او بندہ بخیل ہے جس سامنے میرا نام لیا گیا تو انہیں درود نہ پڑھیا۔ چلو پڑھو ہاں ذرا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نبی علیہ السلام دیا دو تین حدیثاں سنو کیویں صحابہ عمل کیتا ہے، یقین جان لو اے وصف صحابہ نو جنت لے کے گیا ہے۔ اور نبی علیہ السلام نے حدیث کی ہے، نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے صحیح البخاری اندر حدیث آندی ہے، نبی علیہ السلام نے کوئی حکم ارشاد نہیں فرمایا، نبی پاک نے خواہش دا اظہار فرمایا۔ غور کر مسلمانہ توجہ کرنا اس بات دے ہوتے، اے حکم نہیں جے اے خواہش ہے۔ تسی یہ دی مثال سمجھو پھر اگے گل میں حدیث سمجھانا۔ میں آنا جی عثمان صاحب اگر تسی ہمیں کر دیو تو کیا ہی بات ہے، اگر تسی کر دیو، میں خواہش دا اظہار کر رہا نا، اگر نہ بھی کرن تے کوئی غصے والی کوئی پریشانی والی گل ہے؟ بولو ذرا، نہیں کوئی غصے والی گل ہے؟ نہیں۔ میں اے مثال دیتی ہے تو انہوں اگر تسی ہمیں کر دیو۔ اب ویکھو صحابی نو اگر دے لفظ ہی بولے نے تو صحابی نے نہیں آکھیا یہ کڑا فرض ہے سنت ہی ہے سارا یہ وچ اسلام وڑ گیا ہے، اے نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے آکھیا۔ ہاتھ مارو ہاں چہرے تے، نبی پاک والا چہرہ کیدا کیدا ہے؟ اسی آنے یہی گلاں کرتے ہیں نا، یہ کڑا فرض ہے سنت ہی ہے نا، قربان جاواں ایویں نہیں اللہ نے مقام صحابہ نو دیتا۔ فرمایا اگر کر لویں، سنو دی سن، نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی فرمایا؟ سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرمایا نعم الرجل عبداللہ، عبداللہ چنگا بندہ ہے، لو کان یصلی، لو کان یصلی، لو کان یصلی من اللیل۔ عبداللہ بن عمر چنگا ہے، سونا ہے سونا، اگر تہجدی نماز شروع کر دے تو سونے تے سواگا ہو جائے گا۔ اگر تہجدی نماز تسی ذمہ دار ہو تو بابا پتہ ہونا سواگا پھر اندہ۔ فرمایا اگر تہجدی نماز شروع کر دے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما تو سونے تے سواگا ہے۔
سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما دے کنا چ آواز پئی ہے، نبی علیہ السلام دی حدیث سنی ہے، نبی پاک دا فرمان پہنچیا ہے۔ ہن بیٹا اگوں کی آندا ہے، سالم بیٹا ہے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما دا، تے سیدنا عمر دا پوتا ہے، تے کی آندا ہے اپنے باپ دے بارے، فرمایا لا ینام الا قلیل، محبوب دی خواہش دا اتنا خیال رکھیا ہے، اتنا خیال رکھا ہے، ساری زندگی رات تھوڑا سوتے نے، زیادہ دیر تہجد دی نماز پڑھی ہے۔ نبی دی گل دی خواہش جیڑی نبی پاک دی او دا اتنا خیال کیتا ہے۔ اور یقین جان لو جنہ سچی محبت ہوئے نا، وہ پف ڈنگا بھی باوے نا تو بندہ وہاں ہی باندھا ہے، آندھا ہے مینوں یہ نال پیار ہے، یہ میرا محبوب ہے۔ اسی آندھے نہیں ہیں ساڑھے محبوب نے، کیوں جی کہ محبوب نے نبی صلی اللہ علیہ وسلم سارے آندھے نے نا، سارے بولو سارے آندھے نے نا، یہ ساڑھا ایمان ہے، مسلمان ہوئے تو انہوں نبی پاک نہ پیار نہ ہوئے، یہ ہو سکتا نہیں جی، ہو سکتا۔ فرمایا اگر تم اینی گال کرن دی دیر ہے، اور صحیح البخاری اندر 17 جگہ امام بخاری رحمہ اللہ نے ذکر کیتیاں نے عبداللہ بن عمر دے بارے۔ اے رستے جو جاندے ہیں بیٹھ کے صحابہ پوچھا کیوں بیٹھے ہو؟ فرمایا نبی پاک بیٹھے، وہ نبی پاک تے حاجت واسطے بیٹھے سن۔ فرمایا منوں نہیں پتا حاجت واسطے بیٹھے سن، میں محبوب نو ویکھیا ہے ایتھے بیٹھے، میں ایتھے ہی بیٹھ گیا ہاں۔ میری محبت اس بات دا تقاضا کر دیئے کہ جتھے محبوب بیٹھ گئے نے اسی اوتھے ہی بیٹھ جانا ہے۔ صحابی نے خواہش دا خیال کیتا ہے تے اللہ پاک نے تاں کیا ہے، فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اسی جناب حدیثاں سنیاں نے، اسی حکمن حدیثاں سنیاں نے۔ فرمایا پڑھو فجر دی نماز، مسلمان او اے مسلمان، المسلم من سالم المسلمون من لسانی و یدی، جدی ہاتھ زبان تو دوسرا مسلمان محفوظ رہے۔ اسی حکمن حدیثاں سنیاں نے، لیکن اسی ٹاس تو ماس نہیں ہوئے۔ صحابہ نے خواہش، سامنے نبی پاک نے خواہش دا ذکر کیتا ہے، صحابہ نے اپنی زندگی تبدیل کر دیتی ہے۔ آندھے پاکستان جو تبدیلی نہیں ہوندی، تبدیلی والی سرکار ہے، وہ تبدیلی نہیں ہوندی، تبدیلی اپنے وجود تے تبدیلی تو لے آیا، اللہ تیرے دل نو بھی تبدیل کر دے گا، تیری دل دی بنجر زمین نو بھی تبدیل کر دے گا۔ لے کے دے عمل اندر تاں قرآن نے بات ذکر کیتی ہے۔ ایمان صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین جیسا، ذرا غور کرنا، نبی کل کائنات امام الانبیاء جناب محمد، سارے بولو صلی اللہ علیہ وسلم، اس طرح کر کے انہاں دے پیارے صحابی سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ ساڈا ایمان اور عقیدہ ہے۔ جڑا علی نو نہیں ماندا او بھی مسلمان نہیں، جڑا صحابہ نو نہیں ماندا او دا بھی ایمان قابل قبول نہیں۔ اسی صحابہ اکرام نو بھی ماندے ہیں، اہل بیت نو بھی علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نو بھی ماندے ہیں، اسی تسلیم کردے ہیں، لیکن مجبوری ساڈی اے ہاں کہ او کچھ آنے حضرت علی دے بارے یا اویں سمجھ دے ہاں جویں قرآن نے آکھیا ہے، جویں امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان نے آکھیا ہے۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ اس طرح کر کے سواری تے سوار نے آسمان دی طرف چہرہ کیتے اتنال الفاظ کی پڑھنے، سبحانک ربی انی ظلمت نفسی فاغفر لی فانہ لا یغفر الذنوب الا انت۔ اے الفاظ پڑھے نال سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر الحمدللہ الحمدللہ، یہ تین واری لفظ بولے نے، نال اے دعا پڑھی تے سفر دی دعا پڑھی ہے، چہرہ آسمان دی طرف کیتا تے مسکران لا پے۔ صحابہ اکرام نے کیمرے فٹ کیتے، اپنی نظراں فٹ کیتیاں حضرت علی دی طرف رضی اللہ تعالیٰ نے۔ فرمایا تسی کیوں مسکرائے ہو اس سواری تے بیٹھ کے؟ فرمایا میں اس واسطے مسکرایا، میں محبوب نو سواری تے بہ کے مسکران دیاں ویکھیا، میں تاں مسکرایا۔ جویں نبی پاک نے کیتی اویں کیتی ہے صحابہ اکرام نے، اس واسطے اللہ پاک نے آکھیا ہے صحابہ اکرام دا ایمان میں آ رہے حضرات۔ اے جڑے لوگ صحابہ اکرام تے بارے تبرہ کر دے نے، زبان درازی کر دے نے، ایمان و شک شبے دے اندر ڈالن دی کوشش کر دے نے، اے حقیقت دے اندر تیرے میرے ایمان نو گران دی کوشش کر دے نے، تیرے میرے ایمان دے اتے ٹھیس پہنچان دے نے۔
صحابہ اکرام دی او جماعت ہے جڑی نماز دی گواہ صحابہ نے، نماز دے گواہ صحابہ نے، رکوع دے گواہ صحابہ نے، قیام دے گواہ صحابہ نے، سجدے دے گواہ صحابہ نے، حمدن کثیرن طیبن مبارکن فیہ دی روایت دے گواہ صحابہ نے، التحیات للہ والصلوات والطیبات اے درود جڑا تشہد ہے اے دے گواہ صحابہ نے، درود ابراہیمی دے گواہ صحابہ نے، آخری تشہدیاں دعاواں دے گواہ صحابہ نے، نماز دے گواہ صحابہ نے، قیام دے گواہ صحابہ نے، سجدے دے گواہ صحابہ نے، روزے دے گواہ صحابہ نے، زکوٰۃ دے گواہ صحابہ نے، حج دے گواہ صحابہ نے۔ جڑا صحابہ دے ایمان نو نقص لاندا ہے، نقد لاندا ہے، تنقید کردا ہے، شبہ والا آمدا ہے، اور یاد رکھ لیجئے تیری نماز دے اندر شک کردا ہے، تیری نماز نو شبہ والا آمدا ہے، تیرے کلمے نو شبہ والا آمدا ہے، تیرے سجدے نو شبہ والا آمدا ہے۔ اپنا دل صاف کر لے، ایسا لعین ملے، موقع ملے دلائل دے نال جواب دے، جے اگر جواب دین جوگا نہیں ہے او دی صحبت اختیار کرنی چھٹ دے۔ صحابہ مغفور نے، صحابہ مرحوم نے، صحابہ جنت دے وارث نے، صحابہ امام دے گواہ نے، صحابہ نبی دے فرمان دے گواہ نے۔ آؤ حضرات، صحابہ دا ایمان معیار ہے، جڑی چیز معیار بن گئی ہے او دے بارے شک، جڑی چیز ہی معیار بن گئی او دے بارے شک۔ حضرت معاویہ دے بارے آندے ہو رضی اللہ تعالی، بولو جڑے جڑے پیار کر دینے امیر معاویہ رضی اللہ ہو، سارے بولو امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، جنہاں نو نبی پاک نے فرمایا ہادی بھی نے ماتی بھی نے، ہدایتی یافتہ، اور دسو جنہوں محبوب ہدایتی یافتہ کہہ دے او دی ہدایت دے اندر شک ہو سکتا ہے؟ نہیں، کیوں؟ فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ آسمان دے اس تارے دی قسم جڑا رات نو ٹوٹ کے زمین تے گردا ہے، تہاڈا ساتھی جناب لغو نہیں جے بولدا، اپنی خواہشات نہ نہیں جے بولدا، جھوٹ نہیں جے بول دے، اللہ دی طرفوں وحی کیتی جاندی پھر بول دے نے، اس زبان چو حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ جنت دی بشارت ملی ہے۔ کون صحابہ اکرام نے کیویں جناب نبی پاک دے فرامین تے عمل کیتے؟ آخری حدیث سنیے جڑی صحیح البخاری اندر نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور کرو اللہ دی قسمیں، اسی اپنی میں نو لے کے بہ گئے نبی دی حدیث دے مقابلے خواہشات نو لے کے بہ گئے، پھر آنے اسی صحابہ نال پیار کر دیا، او صحابہ نال محبت جھوٹا ہے جڑا صحابہ اکرام جیسی اپنی زندگی نہیں بناندہ، کہاں حبدار ہے؟ نبی پاک نے تے آپ فرمایا سی صلی اللہ علیہ وسلم نے، جڑا میرے نال پیار کرنا چاہنا میری سنت نال پیار کرے، من احبا سنتی فقد احبانی۔ ایک قاعدہ دیتا ہے، اصول دیتا ہے محبوب نے، وہ کوئی مثال ہے، مثال دے کے گل سمجھانا تو انہوں بڑی سمجھ آنی ہے۔ ابا تیرے نال پیار بڑا ہے، اچھا پتر واقعی بڑا پیار ہے باجی تواڈے نال، لے میں تواڈے باہر جھنڈے گاڑ دیتے نے، بڑا پیار ہے تواڈے نال، اچھا پتا پانی دا گلاس تے پڑا، ابا جی پیار بڑا ہے لیکن میں پانی دا گلاس نہیں پلا سکدا، تواڈے نال محبت بڑی ہے لیکن میں پانی دا گلاس نہیں پلا سکدا، تواڈی گل نہیں میں مان سکدا۔ یہ ساڈے ایمانداراں دی حالت ہے، نبی پاک نال محبت دا دعویٰ ہے لیکن آندا ہے یار یہ تو میں جوان جہان ہوں ہی رکھ لواں داڑھی، ہوں ہی میں شلوار ٹکنے دے اتتے کر لواں، مینوں لوکی کی ہے کہن گے۔ یاد رکھ لو انہاں لوکاں قبر چ کوئی نہیں جے جانا، انہاں سٹنا ہے، بلکہ پچھلے دنوں ایک جنازہ ایک عالم مینوں دسے، انہیں آکھیا جی انہاں نوں آکھیا بارش پئی ہووے، انہاں نوں آکھیا جناز گاہ جی یار کوئی جھٹ ٹھہر جانے ہیں تے بارش رکے گی نا تے پھر دفنا لاں گے۔ انہاں آکھیا چل مولوی صاحب چکو انہوں رکھو دے وچ، بارش پیندیاں ہی میت رکھی، ساڈے کول اتنا ٹائم کوئی نہیں، جنہاں واسطے تو آنا لوکی کی کہن گے، انہاں کچھ بھی نہیں آکھنا، تینوں قبر چ سٹ کے واپس مڑ جانا ہے، پھر انہیں تو اوتھے بیاہ آکھنا ہے یار میرے نال آیا تو کوئی بھی نہیں جنہاں واسطے میں سارا کچھ چھڈی بیٹھا سی۔
ਲੋਕੀ ਜੋ ਕੁਛ ਮਰਜ਼ੀ ਕਹੀ ਜਾਂਦੇ ਨੇ ਕਹੀ ਜਾਣ, تو نبی پاک نال وفا کر، بنتے ہو وفادار، وفا کر کے تو دکھاؤ، کہنے کی وفا اور ہے کرنے کی وفا اور ہے۔ سارا کچھ قربان کر دیتا ہے۔ ہن جڑی میں حدیث پڑھن لگا نا، یقین جان لو اسی ہر دوجا بندہ اس کام چ ملوث ہاں، ہر دوجا بندہ۔ تے صحابہ دا انداز کی سی، ذرا غور کرو۔ ایک حدیث سنی ہے، اسی تے بڑیاں بڑیاں سن جانے ہیں، قاری صاحب ماشاءاللہ تانوں سنائی جاندے نے، ادھر قاری صاحب نے وہ بھی سنائی جاندے نے، تسی انشاءاللہ اسی تسی سنی جانے ہیں۔ آؤ ذرا حدیث تے غور کرو، میری گل دا غصہ نہیں کرنا، میں تیری اصلاح چاہنا ہوں۔ یقین جان میں اس نظریے نال بیٹھا ہوں اس ممبر تے، شاید ایک بندے دے دل تے گل لگ جائے، گل سمجھ آ جائے، میری بھی آخرت بن جائے، وہ بھی آخرت بن جائے۔ صحیح البخاری اندر حدیث ہے، نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی وفات تو بعد نبی علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ، اس طرح کر کے گھر دے اندر موجود نے۔ انہاں دا جناب بھانجا ہے جدا نام عبداللہ بن زبیر ہے رضی اللہ تعالی عنہما۔ اے صحابی جڑے نے اما عائشہ دے گھر کوئی مال بھیج دے نے، کچھ نانو نفقہ بھیج دے نے کہ گھر دے اندر ماں جی جڑیاں خالہ جی میریاں جڑیاں نے انہاں دے گھر جائے گا تے اپنا گھر دا گزران بسران چنگا کر لینا ہے، وقت چنگا پاس کر لینا ہے، ٹائم چنگا گزار لین، کھا لین پی لین، گھر دے اندر نفقہ جا رہے، نانو نفقہ جا رہے، پیسے جا رہے نے۔ اما عائشہ رضی اللہ تعالیٰ نے اسی طرح پھڑ دیاں نے تے پھڑ کے تے غریباں دے اندر صدقہ کر دیندیاں نے۔ تے جدوں پتہ چلیا نا سیدنا عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ نو، تے انہاں پتہ کی الفاظ بولے، انہاں منہ چو جملے بولے نے، چند الفاظ بولے نے، لے میں ماں جی واسطے دینا وا مال، میں ماں جی نو دینا وا تے ماں جی باہر وقف کر دیندیاں نے، باہر صدقہ کر دیندیاں نے۔ اینی گل کرن دی دیر تے پہنچان والے نے گل پہنچائی ہے، اما عائشہ کول بات گئی ہے رضی اللہ تعالی عنہ، انہاں کول بات آئی تے انہاں غصے دا اظہار کیتا تے نال قسم کھادی، اللہ دی قسم میں جدوں تک زندہ واں عبداللہ بن زبیر نو بلانا نہیں بلانا۔ عبداللہ بن زبیر جویں اسی آنے نا رشتہ نہ لبے نا، تیری میری منجی واقع ہے، تو میری قبر تے نہیں آنا، تو میری منجی تے نہیں آنا ہیں، تو جناب ہاتھ نہیں لانا، تو اٹھ کے ویکھنا ہے بلا بندہ پوچھے یار انہی عداوتاں کنیاں عداوتاں ٹر گئے نے، ویکھو ہاں تو ساڈا قبرستان بھریا نہیں پیا۔ اب بغض نفاق رکھ کے ٹر گئی کئی عوام تو کی لب لے آئے، کی پا لیا انہوں نے، وہ مر گئے نظام ہمیں سونے والے چلن ڈے نے، چلتے رہنے ہیں۔ تو کی سمجھدا میری ناراضگی نال کہ نام نظام یا دی روٹی بند ہو جانی ہے؟ میں تے آنا کردا یقین جان لو، جب بندے دے واس کنڈ ہوندا نا روٹی روزی تے انہیں دوجے ٹائم روٹی نہیں سی دینی، تے مولویوں نے بلولا نہیں سی دینی۔ پتہ کیوں؟ اسی کپڑا بھی چنگا پا لیے تو جماعتی پتہ نہیں کتھوں آیا ہے، مولوی پتہ نہیں کتھوں پائی جاندا ہے۔ اب میں پچھلے دن نا موٹر سائیکل چینج کی تھی تو یقین جان لو میں ٹانکی ٹاپ بھی دوسرے پا کے لے کے گیا، میں کہ جماعتیاں آکھنا ہے مولوی کو پتہ نہیں کتھوں پیسے آئی جاندے نے، افسوس دی گل نہیں۔ تو گل کرن دا مقصد کی ہے، میری بات نو سمجھو، میں جڑا دکھ درد تواڈے سامنے رکھنا چاہ رہا ہاں۔ ہن اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندی اللہ دی قسم میں نہیں بلانا، اینی گل۔ ہن عبداللہ بن زبیر پریشان ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ، نے کہا جی اچھا نہیں بلانا، جا کے خالہ کو ٹر گئے، خالہ جی گٹے پڑے کوٹے پڑے، خالہ جی معاف کر دیو، غلطی ہو گئی، میں جملے بولے غلطی معاف۔ فرمایا نا نا تو بڑے سخت جملے بولے، میں نہیں معاف کرنا۔ ایک باری ہویا، دوجی باری پھر یہی مسئلہ بنے، کچھ دنوں بعد پھر گئے۔ گل پتہ کی سمجھ آندی اتھوں عبداللہ بن زبیر دی سنت بڑی پیاری سمجھ آندی ہے، کوئی منے نہ نا، ایک بار جا، دو بار جا، تین بار جا، چار بار جا، اخیر اللہ دا نرم کاری دوے گا دل تیرے معاملے تے تیری صلح ہو جائے گی۔ یقین جان لے تو اے صلح جو کامیاب ہو جا، اللہ جہاں تیرے نال زیادتی ہے تو معاف کر دے، تو ایتھے معاف کرے گا، رب تینوں کل قیامت والے دن معاف کر دوے گا۔ اے ہن اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دوجی باری پھر عبداللہ بن زبیر فرمایا نہیں معاف کرنا۔ تیجی باری ہن صحابی، ایک صحابی تے ایک تابی، انہاں دونوں نے نا پلان بنایا تو اسی نال لے کے چل دیں، ویکھدے ہیں معافی ملدی کہ نہیں۔ اج دونوں ایک تابی تے ایک صحابی دونوں ٹر گئے۔ ہن حجرے دی صورت حال پتہ کہ درمیان چ پردہ ہوندا سی، درمیان چ کی سی؟ پردہ۔
کوئی نہیں پھوپھی دے پتر نے انہاں تو کہدا پردہ ہے چاچے دے نے او کوئی نہیں انہاں تو کیڑا پردہ ہے جو 10ویں 12ویں دیہاڑے وہ کم وکھا جاندے نے یا لے جاندے نے کوئی پھر آندے گل صحیح آندے سن مولوی کہ پردہ ہونا چاہیے پردہ ہونا چاہیے اما عائشہ رضی اللہ تعالیٰ نے درمیان پردہ ہے نا درمیان دے اندر تے اما عائشہ اس سائڈ تے رضی اللہ تعالیٰ نا تے ہن بھانجا بھی نال ہی اسے سائڈ تے تے صحابی تے تابی یہ دونوں دوسری سائڈ تے ہن وہی کام شروع ہویا ترلے پینڈے نے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ نا مینوں معاف کر دیو میرے کولو غلطی ہو گئی میں جملے سخت بول بیٹھا مینوں معاف کر دیو نبی علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ فرماندیاں نے میں معاف نہیں جے کرنا میں معاف نہیں کرنا یہ گل سختی ہو گئی انہاں دے وچ گل آ گئی تے ساتھ تابی پریو نہ بولیا اما جی معاف نہ کریا جے لیکن ایک حدیث سن لو نبی کل کائنات امام الانبیاء جناب محمد کانفرنس دا مقصد پورا ہون لگا جے ایس حدیث تے عمل ہوئے کانفرنس دا مقصد پورا ہو جائے گا جے ایس حدیث تے آج تسی تہیہ کر کے اٹھو کہ ایس حدیث تے عمل کرنا ہے اما عائشہ فرماندیاں نے رضی اللہ تعالیٰ نے میں معاف نہیں کرنا تے ادھروں تابی کہن لگائے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا لا یحل لمسلم ان یہجر اخاہ فوق ثلاث لیال کسی مسلمان مرد واسطے اے بات جائز نہیں لائق نہیں جائز نہیں اس بندے واسطے کہ کسی دوسرے مسلمانوں کسی شرعی عذر تو بغیر 3 دن تے اودیاں راتاں اس تو زیادہ بلانا چھوڑے اے مرد مسلمان واسطے جائز نہیں اما جی دسو عبداللہ بن زبیر مسلمان نہیں فرمایا مسلمان بھی نے تے فرمایا نبی پاک دا فرمان ہے تے ایویں پیراں دے اندر پے ہوئے نے عبداللہ بن زبیر 2 باری اگے ترلا ماریا ہے ادھروں نبی پاک دا فرمان غور کر توجہ فرما ایمان ویکھ چیک کرنا اتباع کس انداز دی ہے صحابہ کرام دی اما عائشہ نے چک کے سینے نال لایا اس طرح اٹھا کے سینے دے نال ڈالیا تے نال کیا عائشہ دی کی جرت نبی دا فرمان آ جائے او دے مقابلے اندر اپنی انہاں نو رکھے اما عائشہ دی کی جرت ہے اے جملے اما عائشہ نے بولے نے نبی دا فرمان آ جائے کیویں ہو سکتا ہے کہ صحابی نہ مننے اما عائشہ فرماندی ایک کیویں ہو سکتا ہے فوراً اٹھایا ہے تو سینے نال بولو سینے نال لا لیا ہے تاں قرآن آندا ہے ایویں دا ایمان لیاؤ تاں گل بننی ہے ایتھے اسی آنے بس نمازاں بھی پڑھی جاواں گے تے بلانا بھی اسی کوئی نہیں یاد رکھ لو جنہیں بلایا کوئی نہیں سوموار تے جمعرات نو مال پیش ہوندے نے او دے کوئی نہیں جے اللہ دے ہاں چڑھ دے عمل جیڑا بندہ دوجے مسلمان کسی بغیر عذر تو بلانا چھاڑ دیندا ہے وہ شرعی عذر ہے شرعی عذر کی ہو سکتا ہے مشرک کے گمراہی دی طرف لے کے ہوندا ہے تنگ کر دے بہت زیادہ تنگ کر دے اور بھی اسباب نے اور بھی عذر نے تو پھر ایک وکری گل ہے لیکن ایویں نکی نکی گل تے بھراواں چ نکھیڑا ہے الگ الگ ہوئے پے نے اب ویکھو عائشہ نے فوراً اٹھایا ہے جنہاں نے 2 باری اگے قبول نہیں کیتی گل ہن تیسری باری نبی پاک دی حدیث آئی ہے نا تے فوراً اٹھایا ہے سینے نال ڈالیا ہے تے نال فرمایا جڑی میں قسم کھادی ہے او دا میں دگنا کفارہ دینا ہے او دا میں دگنا کفارہ دواں گی تے اسے ویلے صلح کر لئیے اللہ نو ایسا ایمان چاہیدہ ہے تاں اللہ نے کیا صحابہ دا ایمان جیسا ایمان لے کے آؤ پھر ایمان چ کامیاب ہو کامران ہو پھر ایمان اللہ دے ہاں قابل قبول ہے میں اللہ کو دعا کرداں جو کچھ سنیا سنایا اللہ اپنی بارگاہ قبول فرما لے اور سانو عمل دی توفیق عطا فرمائے جنہاں ساتھیاں نے پروگرام دا انتظام کیتا جس انداز نال بھی کیتا ہے روپیہ چوانی اکٹھا کیتا ہے اللہ انہاں جواناں دی جوانی اندر برکت عطا فرمائے انہاں نو چہرہ سنت دے مطابق رکھن دی بھی توفیق عطا فرمائے اللہ تبارک و تعالی انہاں دی مشکلات نو آسانیاں اندر تبدیل فرمائے ایک بھائی نے آکھیا میری بھابی جڑی وہ فوت ہو گئی ہے انہاں واسطے بخشش دی دعا کر دیو اللہ تبارک و تعالی انہاں دی بھی مغفرت فرمائے اور تیریاں بھائیاں پریشانیاں بھی اللہ دور فرمائے جننے آئے بیٹھے ہو جس پریشانی چو اللہ ساڑیاں ساریاں پریشانیاں دور فرما دے اللہ ساڑیاں ساریاں پریشانیاں دور فرما دے یا اللہ سانو صحیح معنی اندر محبوب نال محبت کرن دی توفیق عطا فرما دے صحیح معنی اندر اتباع صحابہ جیسا ایمان لیان دی اور صحابہ نال حقیقی معنی محبت نصیب فرما دے آمین آخر دعوانا ان الحمدللہ رب العالمین